تے حضرت حذیفہ بن یمان روٹی کھاندیا کھاندیا حضرت حذیفہ بن یمان دے تو ایک برکی تھلے زمین دے ہوتے گر گئی. اللہ اکبر. نبی دی حدیث نبی دا طریقہ اج مسلمانہ نے چھٹ ہی دیتا ہے. اور رب کعبہ دی قسم ہے میں سر دے ہوتے قرآن رکھ کے کہہ دینا ساڈی ناکامی دی سب تو بڑی وجہ ہے وے. میں قرآن سر تے رکھ کے کہہ دینا مسلمانہ دی ناکامی دی سب تو بڑی وجہ میرے نبی دا طریقہ چھڑنا ہے. حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی روٹی کھانے نے پہ ہاتھ دے اندروں برکی تھلے گر گئی. نال بہن والا بندہ حضرت حذیفہ تھلوں برکی چکن لگے چک کے صاف کر کے کھان لگے تو نال دا بندہ کونی مار کے آندا ہے اڈیاں وڈیاں بندیاں دے اندر بیٹھا ہے تو روٹی زمین تو پہ چکنا ہے. اللہ دی قسمیں میرے نبی دی حدیث دی مخالفت نہ کرو. ناکامی صرف ملک دی ناکامی میرے نبی دے طریقے نو چھڑنا ہے. حضرت حذیفہ نو کونی مار کے آندا ہے اڈیاں وڈیاں بندیاں دے اندروں بیٹھ کے تے برکی زمین تو چکن لگیا ہے. او تیرا نک نہیں رہنا تیری عزت نہیں رہنی نہ چکی تھلوں نہ چکی. حضرت حذیفہ بن یمان کی آندے نے او گل کرن والے میں انہاں دی طرف کی ویکھاں میرے نبی دا طریقہ کی ہے. میں دی انہاں دے کالے کوٹاں دی طرف ویکھاں میں دی چدراٹاں دی طرف ویکھاں اگر محمد دے طریقے دی طرف ویکھاں میں انہاں نو کچھ بھی نہیں سمجھدا. میرے نبی نے فرمایا ہے برکی زمین تے گر جائے انہوں صاف کر کے کھا لو. میں نبی دی حدیث کبھی بھی نہیں چھڈاں گا. اللہ اکبر. اے لوگاں نے کامیابیاں رضی اللہ عنہم اللہ نے ایویں کہہ چھڑیا ہے. فرمایا میں نہیں نبی دا طریقہ چھڑدا تو کون ہونا اسی تانوں قرآن دی طرف بلانے اسی تانوں حدیثاں دی طرف بلانے اسی تانوں کدرے نہیں بلاندے اسی تانوں اپنے مسلک دی طرف نہیں بلاندے. میرا مسلک اگر ہے وے تے آ میرا مسلک ہے میرے من مسلک دی کوئی گل ہے تے آ میرے مسلک دی گل ہے. اللہ اکبر. اللہ ایک ہاتھ وچ ساں پڑھیا ہویا قرآن ایک ہاتھ وچ اساں پڑھیا ہویا قرآن تجھے ہاتھ وچ سونے نبی دا فرمان. انہاں دعاں نو جس نے منیا سمجھو ترن گئیاں. اللہ اکبر. اللہ فلیحذر الذین یخالفون عن امرہ ان تصیبہم فتنہ او یصیبہم عذاب